الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ ارسلہ علی رسولہ ارسلہ الی الناس کافۃ بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا صدق اللہ مولانا العظیم۔ تمام احباب محبت اور عقیدت دے نال آقا کریم علیہ السلام دی بارگاہ درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سارے بآواز بلند پڑھو الصلاۃ والسلام علیک یا نبی اللہ۔ بسط واجب الاحترام زینت محفل وارثان محراب و منبر علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے منعقد کیتی گئی۔ اللہ کریم دی بارگاہ اندر دعائے اللہ تعالی اسا سارے دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرمائے، سارے واسطے اے بابرکت محفل آخرت وچ بخشش دا سبب بنائے۔ جناب محترم حافظ غلام رسول صاحب نے آج دی اس محفل واسطے دعوت دیتی، جناب قاری محمد حسین نقشبندی صاحب وسیلہ بنے، آقا کریم علیہ السلام دے ذکر دی برکت نال پہلی واری تواڈے اس علاقے مجھ نہ چیز نو حاضری دا شرف حاصل ہویا۔ اللہ تعالی محفل دا اہتمام کرن والیاں دے مال، جان، رزق، عمر، عمل وچ برکتاں عطا فرمائے۔ مینوں حکم ملیا کہ تقریر تھوڑی جی لمبی کرنی، تواڈی سبحان اللہ تے تواڈا ذوق ویکھ کے میرا دل کردا ہے بھئی سارے رل کے ہاتھ بن کے کھلو کے پڑھیے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ ایک کا شعر پڑھ کیا کہ یا الہی از پائے زلف رسول یہ سلام آج ازانا ہو قبول۔ کی خیال ہے تواڈا؟ اچھا اجے بھی کئی بندے بالکل ساکن ہوئے بیٹھے، اور میرے ثنا خان نعت پڑھنی، میں کہ جی تسی رہن دیو، تسی میری تقریر شروع کراؤ تاکہ مینوں کو پتہ لگے بھی میں کی کرنا ہے تے تساں کی سننا ہے۔ تے ہن مہربانی کرے، محفل پہلی باری تے نہیں ہو رہی اس علاقے ہوندیاں رہندیاں تے تسی کیوں نہ ہلے کیوں نہیں وقت سنن واسطے؟ تانوں نہیں پتہ تقریر کرائی جاندی، تقریر کری دی نہیں ہوندی۔ تسی تقریر کرا سو تے میں کرساں، وگرنہ میں راتی بھی تقریر کرنی، میں اتھوں بچا کے اتھے کر لاں۔ گل سمجھ آئی جے؟ گلاں میں کرنیاں بالکل سادیاں سادیاں تاکہ ہر بندے نو سمجھ آئے۔ تے میری طرف اجازت ہے کہ نہ سمجھ آئے تے میں تسی آکھ سکدے ہو ایک واری بات سمجھا، میں پھر سمجھا دیں۔ ہاں بشرطے کہ جڑی گل سمجھ آئے تے سبحان اللہ آکھنا، تساں نہ آکھی تے میں سمجھاں گا تانوں سمجھ نہیں آئی۔ تو میں جڑے کلمات تلاوت کیتے 26ویں پارے چو سورہ فتح دی ایک آیہ مقدسہ
جس دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، اللہ فرماندا کہ ایمان لے آؤ اللہ تے اور اللہ دے رسول تے۔ ایمان کدے کدے تے؟ اللہ تے اور اللہ دے۔ اللہ دا کوئی شریک نہیں، او وحدہ لا شریک ہے، حقیقی مالک خالق معبود مسجود او دی ذات ہے، او دے سوا کوئی معبود نہیں۔ محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول اور آخری نبی۔ رب فرماندا اس چیز تے ایمان لے آؤ۔ پھر ایمان لے آن تو بعد اگلا حکم، اس مقام تے ایمان لے آن تو بعد اگلا حکم ہے نیس دیتا کہ بھئی نماز پڑھو۔ پہلا رکن ہے کلمہ، دوجا رکن نماز ہے، لیکن اتھے دوجے رکن دی گل نہیں، اتھے فرمایا وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، ایمان اللہ اور اللہ دے رسول تے لیا، تعزیر بھی رسول دی کرتے توقیر بھی رسول دی۔ علماء تشریف فرمانے مفسرین فرماندے تعزروہ و توقروہ، انہاں دوواں دیاں ضمیراں رسول وال لوٹدیاں، پیچھے حکم ہے کہ ایمان اللہ اور اللہ دے رسول تے، لیکن عزت اور توقیر رسول دی کر۔ اے نہیں فرمایا کہ عزت میری بھی کر میرے رسول دی بھی کر، توقیر میری بھی کر میرے رسول دی بھی کر، فرمایا عزت رسول دی کر توقیر رسول دی کر۔ یا اللہ اپنی عزت دا حکم کیوں نہیں دیندا؟ فرمایا مینوں پتہ ہے جدوں بھی رولا پینا میریاں رکعتاں تے نہیں پینا، یار دیاں صلاتاں تے پینا، اس واسطے اس فرمایا میرے یار دی عزت کر، میرے یار دی توقیر کر، اور پھر تعزر بھی عزت توقر بھی عزت، مانا دوواں دا عزت تے دوویں حکم کیوں؟ عزت کرانی کو حکم دے دیتا جاندا بھئی عزت کرو، لیکن نہیں، دوواں وچ فرق ہے۔ تعزر او عزت ہے جیڑی ظاہری ہوے منہ تے ہوے، تے توقر او عزت ہے جیڑی اندر بھی ہوے۔ رب آکھیا کلمے پڑھ کے منافقت نہیں کرنی، لباں تے بھی اظہار مصطفیٰ دا ہوے، دل وچ بھی اقرار مصطفیٰ دا ہو۔ منافقت نہیں کرنی، کلمے پڑھ کے اے نہیں آکھنا نبی کی عزت ایسے کرو جیسے بڑے بھائی کی جاتی ہے، کلمے پڑھ کے اے نہیں آکھنا نبی نو دیوار پیچھے دا پتہ نہیں، کلمے پڑھ کے اے نہیں آکھنا نبی میری مثل بشر ہے، نبی کے بھی دو ہاتھ میرے بھی دو ہاتھ، نبی کی بھی دو آنکھیں میری بھی دو آنکھیں، اے منافقت نہیں چلنا۔ سمجھ آ رہی ہے گل؟ فرمایا لباں تے بھی اظہار، اندروں بھی محبوب دا ذکر، اندروں باہروں من، تے پھر فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، پھر صبح و شام میری پاکی بیان کر۔ اپنی پاکی مؤخر یعنی اینو بعد وچ پڑھ، پہلے عزت مصطفیٰ کر، پہلے توقیر مصطفیٰ کر۔ انج کیوں؟ اس آکھیا جب تک یار دی عزت نہیں تسبیح کیڑے کھاتے؟ سلطان صاحب آکھیا تسبیح پھری پر دل نہ پھریا، کی لینا تسبیح پڑھ کے؟ تے رب آکھیا بھئی تسبیح بعد وچ پڑھنی ہے، پہلے یار دی عزت کرنی۔ میں دی مثال دے دینا، ابلیس جان دے ہو ابلیس نو؟ شیطان اے فرشتیاں نو درس دیندا سی، 80,000 سال اس بیت المعمور دا طواف کیتا ہے، جویں ساڈا قبلہ ہے بیت اللہ، فرشتیاں دا قبلہ ہے بیت المعمور، اس قبلے دا طواف کیتا 80,000 سال، تے 6 لاکھ یا 7 لاکھ سال فرشتیاں نو درس دیندا رہا۔ یہ کوئی نکا عہدہ سی؟ تے جنت وچ رہندا سی، تے فرشتہ نہیں سی، کان من الجن، اے جناں چوں ایک جن سی، تے فرشتیاں تے رب نے ڈیوٹی لا دیتی۔ پھر اللہ پاک نے جناب آدم علیہ السلام دا مجسمہ تیار فرمایا، سارے فرشتیاں نو حکم دیتا کہ انہاں نو سجدہ کرو، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ۔ رب نے فرشتیاں نو جدو حکم دیتا سارے نو حکم سی، ہن چونکہ فرشتے زیادہ سن اس واسطے ذکر فرشتیاں دا آیا، تغلیباً فرشتیاں دا ذکر آیا، او دے وچ اے بھی شامل سی کیونکہ فرشتیاں دا امام سی۔ رب فرمایا سجدہ کرو، سارے جھک گئے، فسجد الملائکہ،
مختلف مقامات تے رب نے اس چیز دا ذکر کیتا 14ویں پارے چ بھی ہے 23ویں پارے چ بھی ہے سارے جھک گئے الا ابلیس سوائے ابلیس دے اچھا ابلیس نو رب پوچھیا بھئی تو کیوں نہیں جھکا یا ابلیس ما منعک اللہ تسجد اذ امرتک ہمیشہ میرا حکم منن والے اج کیوں نہیں مان رہا اس آگے مولا اپنے سجدے دا حکم دے میں پتھراں دیاں چٹاناں تے کراں گا اگ دے انگاریاں تے کراں گا کنڈیاں تے کراں گا تپدی ریت تے کراں گا لم اکل لیسجد لبشر میں اس بشر نو سجدہ نہیں کروں پہلے انسان آدم نے پہلا نبی بھی آدم پہلے نبی نو بشر کہیں آکھیا پھر اس لفظ دا موجد کون ہویا میں تے تانوں قرآن پڑھ کے سنا تسی محسوس آپ کرنا ہے کہ میں کی آکھیا تو بہرحال کہ میں سجدہ نہیں کرنا رب فرمایا اچھا نہیں کرنا فخرج منہا چل اپنا لوٹا وچا تے بستر وچا نکل جن تو باہر ہن مینوں یہ دسو تسی سیانے بیانے بندے ہو ماشاءاللہ پوری دنیا تواڈی دے حوالے نال بڑی شہرت ہے کاروبار دا مطلب ہے تواڈا پورے ملک وچ لین دین سمجھدار لوگ مینوں یہ دسو کہ اللہ غیب دے خزانے دا مالک اللہ نو پتہ سی نا بھی میں اینوں آکھنا سجدہ کر تے اینے نہیں مننا پہلے ہی پتہ سی اودے علم تے اعتراض کرن والا کافر اونوں پتہ سی تے پھر جے پتہ آئی تے فرشتیاں دا امام بنایا کیوں سی نبی کو پتہ ہوتا تو یہ کر لیتے نبی کو پتہ ہوتا تو وہ کر لیتے نبی کو پتہ ہوتا تو نبی بتا نہ دیتے یہ تے کر دے میں ان سوال کردا رب کو پتہ ہوتا معاذ اللہ میں صرف سوال کر تو پھر رب نے ابلیس کو فرشتوں کا امام بنایا کیوں اودی حکمت میں دسنا رب نے فرشتوں کا امام اس کو بنایا کہ آج کوئی 70 سال عبادت کر کے کہ مجھ سے بڑا مواحد کوئی مجھ سے بڑا توحیدی کوئی رب کیا ہے دے 7 لاکھ سال دا عبادت گزاری یہ لمبی چھٹی اس آپ کہ مت عبادت تے بھولیا کھلوے تے ادب نہ کرے 7 لاکھ سال دا عبادت گزار ہوے جنت وچ قیام ہوے تے فرشتیاں دا امام ہوے رب فرمایا میں عبادت تو کرا گلا برداشت نہیں کراں ہن جیڑا رب صفی اللہ جناب آدم صفی اللہ دا گلا برداشت نہیں کردا انہاں دی بے ادبی برداشت نہیں کردا لکھاں سالاں دی عبادت جنت تے مار کے جنت وچوں کڈ دے جیڑا حبیب اللہ دے گلے کرے سیرت النبی دے جل سے رکھ کے خرابات نبی تو ماز ایک بشر نبی تو کر کچھ نہیں سکتے جس کا نام محمد یا علی ہے وہ کسی چیز کا مالک و مختار نہیں ساڈا محمد علی پورا ملک بنا دے اودی فوٹو تو بغیر ساڈے نوٹ نہ چلن مجازی نسبت جڑے حقیقی محمد اور علی ہے جنہاں نو رب شاناں تے طاقتاں دتیاں قرآن و سنت تو ثابت ہے انہاں نو مننا پوے گا دیکھو نا ایک ذاتی طاقت ایک عطائی طاقت اگر کوئی آکھے رب بھی طاقت رکھتا ہے ولی یا نبی بھی طاقت رکھتا ہے یہ تو شرک ہو گیا بھائی عطائی اور ذاتی دا فرق بھی تے سمجھنا اللہ کو بھی علم غیب نبی کو بھی علم غیب پہلی گل علم غیب دی تعریف کی ہے علم غیب چھپی شے دا علم رکھنا کیونکہ حضرت علماء تشریف فرماؤ جیڑی شے چھپی ہوے او دا علم رکھنا علم غیب کہلاندا ہے تے جے رب کول علم غیب ہے بقول تواڈے تے رب کول کیڑی شے چھپی ہے تے پھر فرق ہویا یا نہ نبی تے رب دے علم غیب وچ رب کول تے کوئی شے لکی نہیں تے نبی نو رب علم عطا کردا ہے رب دا علم وددا نہیں نبی دا علم وددا ہے ہن تسی چپ کر جانی مینوں پتہ کہ عجیب گل لگی کہ رب دا علم وددا کیوں نہیں نبی دا کیوں وددا میں عرض کردا رب علوم دا مالک ہے او آپ علوم دا مالک ہے اس واسطے دا وددا نہیں تے نبی دا اس تو وددا ہے رب نبی نو علم عطا کردا رہندا نبی دا علم وددا رہندا ہن ای فرق واضح کر لو تے دسو شرک کینوں آدے ہر گل اچھا پھر میلاد منانا بھی جانے شرک ہے میں کبھی پتہ نہیں مولوی صاحب پڑھے کتنے بھئی جے لفظ میلاد تے پھر نال شرک آ تے پھر مشرک تے تو ہویا کیونکہ میلاد دا معنی ہے پیدائش تے رب دی شان ہے لم یلد ولم یولد او نہ کسی چ پیدا ہویا نہ او دے وچوں کوئی پیدا ہویا اسی میلاد منا کے دس رہے ہاں کہ اصلی توحیدی اسی ہاں اسی نبی اللہ دا بندہ مندے ہاں اللہ نہیں مندے
سمجھ آئی نا؟ فتوے لا کے جڑا فتوا ساڈے تے لگدا ہے تسی لاندے ہو اے تے تواڈے ول لوٹ رہا کیونکہ او دا حقیقت نال تعلق ہی کوئی نہیں جو تسی سمجھ رہے ہو. اسی تے میلاد منا کے دس رہے ہیں کہ ساڈا رب پیدا نہیں ہویا, ساڈا نبی پیدا ہویا. جڑا پیدا ہوندا او اللہ نہیں ہوندا, او لم یلد ولم یولد, نہ کسی چوں پیدا ہویا نہ او دے وچوں کوئی پیدا ہویا. حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام بن باپ دے دنیا چ آئے. آپ دی والدہ ماجدہ جناب مریم. ہن میں چلو گل آ گئی, میں طاقت دی گل بھی کر دیا. دھی پتر کون دیندا ہے؟ سارے بولو اللہ. اچھا رب دیندا ہے. حضرت مریم نو بغیر خاوند دے رب پتر دیتا حضرت عیسیٰ علیہ السلام. لیکن اتھے رب فرماندا ہے کہ میں فارسلنا الیہا روحنا, اتھے میں اپنا روح امین جبریل بھیجیا. فتمثل لہا بشرا سویا, بشر بن کے آیا, یعنی انسانی صورت جبریل آیا, بالکل انسانی صورت, فرشتہ بن کے نہیں آیا. حضرت مریم نے ویکھیا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا, ویکھ کے آکھیا لباس متقیاں والا آن والے میں اللہ دی پناہ منگدی ہاں, میری بڑی عزت ہے. اپنا تعارف کراؤ کون؟ جناب حضرت جبریل امین علیہ السلام, آپ رسول فرشتہ اور فرشتیاں دے سردار ہیں. آپ نے فرمایا انما انا رسول ربک, اے مریم ڈر نہ, میں تیری طرف اللہ دا رسول بن کے آیا, تیری طرف اللہ دا رسول بن. کس واسطے تشریف لے آئے؟ فرمایا لی احب اللہ کی غلاما زکیہ, میں تینوں پاک پتر دینا. ہن میں تواڈے کول ایک سوال کیتا, پتر کون دیندا ہے؟ تے قرآن آکھ رہا جبریل آدا میں دینا ہے. ہن ایتھے کوئی فتوا تے نہیں, جڑا لا سی وہ آپ بے ایمان ہو سی. ہن مطلب کی ہے پیچھے بھی انما انا رسول ربک, میں رب دی طرفوں آیا. تے لی احب اللہ کی غلاما زکیہ مطلب دینا اس سے دیوانا میرے کولوں. سمجھ آ گئی؟ وسیلہ وچ جبریل بنیا. میں ایک جگہ تے تقریر کر رہا, میں کیا دیندا رب ہے دیواندا پیاریاں کولو ہے. بہت بڑا مجمع سرگو دے تقریر کر رہا تے ایک بندہ پیچھے نا اخیر تے کھڑا ہو گیا. او دی میرے تک آواز نہیں سی آ رہی, میں سمجھا نعرہ مار رہا. میں چپ ہو گیا تے او اونچا کر کے بولا, میں کہا بھائی اونچا بول, میں نہیں سمجھ آئی, تو شاید میرے نال مخاطب ہویا کیونکہ نعرہ ہوندا تے نعرے دا پیچھے جواب ہوندا. او تھوڑا جا نیڑے لگ کے آکھن لگا جی تسی آکھ رہے ہو وسیلہ ضروری ہے, میں فلانا فلانے دا پتر, مینوں رب ڈائریکٹ پیدا کیتا, میں اس گل نوں نہیں مندا وچ کوئی وسیلہ. میں آکھیا اتوں آسمان تو ڈائریکٹ آیا یا وچ ماں پیو دا وسیلہ بھی ہے؟ کیوں تے ہے؟ میں کہا تھلے بہ جا, اگے وسیلے دا انکار کر کے نال ہی من کھلوتا. گل میری سمجھ آئی؟ گل میری سمجھ آئی؟ عقیدے دیاں گلاں نے, یہ عقیدے دیاں گلاں نے. دو چار میں تانوں جٹ کی زبان ہی سمجھا رہا ہوں تاکہ تواڈے پلے پوے. باقی شعر پڑھنا میرا ذوق ہے, عقیدہ نہیں. عقیدہ میرا اللہ دا قرآن اور میرے نبی دا فرمان ہے. ساڈا او عقیدہ جدا سیدی اعلی حضرت امام اہل سنت نے تحفظ کیتا. اے او عقیدہ جڑا صدیق اکبر والا عقیدہ, فاروق اعظم, عثمان غنی, حیدر کرار, حسن و حسین, میرے نبی دے 1,26,000 صحابہ والا. میرے امام اہل سنت نے فرمایا تیرے غلاموں کے نقش قدم ہے راہ خدا, وہ کیا بہک سکے جو یہ سراغ لے کے چلے. تو نہ بھی سمجھ آئے, ایڈا سونا پڑھیا انہاں اعلی حضرت کا کلام, وہ سوئے لالا زار پھرتے ہیں تیرے دن اے بہار پھرتے ہیں. تانوں پتہ ہی نہیں لگا بھی اسی کتے پھردے ہیں. میاں صاحب دا شعر میں ہن تساں آکھنا واہ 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 چا صاحب, تے میں تواڈی انتظار پوری ہونی نہیں, میری نہیں مننی. جنے تک تسی میری نہیں مننی, میری پسند دی تقریر سنو گے تے میں تواڈی پسند دی. اونچی آواز نظر آ ہن چند گھڑیاں وچ جناب حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی تے حضرت مریم عرض کیتی بولا تیری تو جاندا ہے مینوں بغیر لوگاں انگلی پتر دے دتے, لوگاں انگلی چ انہاں کی آقا فرمایا فرمایا انی نظرت للرحمن, تسی میں آج چوک دا روزہ رکھیا, میں تے بول نہیں. حضرت عیسیٰ علیہ السلام نے حضرت والدہ صاحب آئیاں, چونکہ والدہ صاحب سوال کر دیتا ہے پتر کتھوں آیا, اسی تے تیرا دولہا نہیں ویکھیا شادی, رب نے فرمایا
بندی گھبرانا نہیں، میری نیک بندی گھبرانا نہیں، میں فاشارت الیہ، انہوں اشارہ کر بچے والے ان پوچھو کر بچے والے ان پوچھو حضرت مریم نے اشارہ کیتا، سورہ مریم پڑھ اشارہ کیتا نا جدو اشارہ انہاں آکھیا کیف نکلم من کان فی المہد صبیا، کدی جھولی والے بچے بھی بولے، جھولی والے بچے دودھ پینا سبھی دودھ پیندے بچے بھی آتے، ماں دی جھولی چ ہوے دودھ پیندا ہوے کدی وہ بھی بولیا، اتنی گل کرن دی دیر سی اللہ دا قرآن شاید عیسیٰ اللہ دا قرآن شاید اللہ دا قرآن بیان کر رہے ہیں جناب عیسیٰ ماں دی جھولی وچوں بولے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ واہ بھائی واہ، قرآن تے بولے ہو میرا دل خوش ہو۔ اللہ رب العزت نے فرمایا جناب عیسیٰ بول کے دسیا، اے میری ماں نو نہ پوچھو مینوں پوچھو، انی عبد اللہ، میں اللہ دا بندہ، آتانی الکتاب، میں کتاب لے کے آیا، وجعلنی نبیا، نبی آ کے نہیں بنیا، کتاب بھی لے کے آیا، نبی بھی بن کے آیا، بن کے آیا۔ ہن دیندا اللہ دیوایا جبریل کو، چلو ایتھے گل آئی گئی تے ایک گل اور وچ سوال کردے ہیں اسی وچ، عیسیٰ جمدیاں آکھن میں نبی ہاں، کتاب لے کے آیا، کتاب لے کے آیا۔ یہ جڑے لوگ اج تاجدار ختم نبوت دا کلمہ پڑھ کے آتے 40 سال حضور نو پتہ ہی نہیں میں کون، انہاں نوں بندہ پوچھے بھئی عیسیٰ علیہ السلام جمدیاں نبی تے جدے تے عیسیٰ آپ ایمان لے کے آئے، انہاں 40 سال پتہ ہی نہیں میں کون۔ جس نبی دا نبی اپنے اپنے ادوار ذکر کر دے رہے، جناب آدم علیہ السلام اپنے زمانے اندر میرے آقا دا ذکر کیتا، آدم علیہ السلام ذکر کیتا، یا ربی اسألک بحق محمد، جناب حضرت نوح علیہ السلام اپنے زمانے اندر کشتی بنائی، اللہ دے حکم نال اپنے منن والے سوار کیتے، اللہ تعالیٰ دے حکم نال کشتی دے متھے تے لکھیا میرے آقا دا اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور جناب ابراہیم علیہ السلام اپنے زمانے اندر اللہ دی بارگاہ وچ دعا منگی، اے پاک پروردگار میرے نمرود نال مناظرے تے مبالے، میری ہجرت، میرے بیوی بچے تو جدائی، میری قربانیاں پتر دے گلے تے چھری رکھی، تیرے گھر دی تعمیر کیتی، مولا ہن مینوں ادا اجر دینے تے ربنا وبعث فیہم رسولا، یا اللہ جے ادا اجر دینے رسولاں دا رسول ایتھے جلوہ گر کر، نبیاں دا سردار ایتھے مبعوث فرما۔ ایتھے میرے اعلیٰ حضرت امام اہل سنت نے فرمایا وہ جہنم میں گیا، جنہوں سمجھ آئے صرف وہ سبحان اللہ کہ وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، وہ جہنم میں گیا جو ان سے مستغنی ہوا، ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی۔ اللہ ہن جناب خلیل دعاواں منگ رہے، دعا منگی کدوں؟ میرے آقا دی تشریف آوری تو 2700 سال کم و بیش 2700 سال پہلے، تے منگی کتھے؟ کعبے کول کھلو کے، بیت اللہ دی تعمیر کر کے، کئی نبیاں دا باپ آپ دعا کر رہے ہیں، آمین آکھن والا بھی نبی، آپ دا بیٹا اسماعیل علیہ السلام، دوویں پیو پتر دعا مانگ رہے ہیں، تے نال آکھدن یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم،
یا اللہ او رسول بھیج جیڑا تیریاں آیتاں تلاوت کرے تے پلیتاں نو پاک کرے، کتاب و حکمت دی تعلیم دے وے، آیات تلاوت کرے، پلیتاں نو پاک کرے۔ کتے کھلو کے آکھیا کعبے کول تے رب دا گھر بنا کے رب دا رسول دوویں رسول ابراہیم بھی رسول تے صرف رسول نہیں اولو العزم رسول مسمم ارادہ والے 5 رسول ہیں میرے آقا جناب ابراہیم علیہ السلام، نوح علیہ السلام، عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام، میں 5 مسمم ارادہ والے جنہاں سارے رسولہ تے فوقیت۔ ایک اولو العزم رسول دعا کر رہے ہیں، دوجا رسول اسماعیل علیہ السلام آمین آکھ رہے ہیں، یا اللہ او بھیج جڑا پلیتاں نو پاک کرے، کتے کھلو کے کعبے کول کھلو کے، یعنی خلیل و اسماعیل میرے نبی دی آمد تو کئی 100 سال پہلے دس دیتا، پاک کعبے نہیں کرنا، پاک مصطفیٰ دی نگاہ نہیں کرنا۔ اگر پاک کعبے کرنا ہوندا تے ابو جہل کعبے دا متولی سی، ابو لہب کعبے دا گواڈی آئی، مکے دا رہن والا، عتبہ شیبہ مکے دے رہن والے، پلیت دے پلیت رہے، پاک ہون تے آیا حبش دا رہن والا بلال پاک ہو گیا، روم دا رہن والا سہیب پاک ہو گیا، فارس دا رہن والا سلمان پاک ہو گیا، جو در مصطفیٰ کے قدا ہو گئے، دیکھتے دیکھتے کیا سے کیا ہو گئے، کوئی صدیق فاروق عثمان ہوا اور کسی کو نبی نے علی کر دیا۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، جنہوں عزت ملی در مصطفیٰ تو عزت ملی، چاہے حضور دی آل پاک ہوئے چاہے صحابہ پاک ہوں، جنہوں بھی عزت مل رہی، مقام و مرتبہ مل رہا ہے حضور دی وجہ تو ہن جناب خلیل تو بعد جتنے نبی آئے، بلکہ نبوت خلیل دے گھر تو پھر باہر نہیں نکلی، بنی اسرائیل دے سارے نبی ابراہیم علیہ السلام دے پتر اسحاق علیہ السلام دی اولاد وچوں، جناب اسماعیل دی اولاد وچوں ایک نبی ختم نبوت دا تاجدار، مقصود کل کائنات، تاج ختم نبوت بنایا گیا، آپ کے سر پہ پھر وہ سجایا گیا، تاج ختم نبوت بنایا گیا، آپ کے سر پہ پھر وہ سجایا گیا، نعرہ صلی اللہ کا لگایا گیا، خاتم الانبیاء تیری کیا بات ہے، خاتم الانبیاء تیری۔ جناب موسیٰ علیہ السلام دا زمانہ آیا، انہاں بھی میرے آقا دا ذکر کیتا، سرکار دا ذکر تو رات وچ پڑھیا، میرے نبی دی امت یعنی ساڈا ذکر تو رات وچ پڑھیا۔ جناب موسیٰ اللہ نو عرض کر دیں، لکھن والا امام سیوطی جدے بارے دیوبندیاں نے لکھیا، اے او محدث ہے جاگ دیاں 75 مرتبہ میرے آقا دا دیدار ہویا۔ او محدث لکھ رہے ہیں، جناب موسیٰ علیہ السلام امت مصطفیٰ دی شان تو رات وچ پڑھ دیں، عرض کیتی مولا میں ایک قوم دا مقام پڑھیا جیڑی آئے گی آخر وچ، جنت سب تو پہلے جائے گی، درجیاں وچ سب تو بلند امت ہوئے گی، مولا کیا او میری امت ہے؟ فرمایا نہ موسیٰ، او تے میرے احمد دی امت ہے۔ عرض کیتی مولا میں ایک قوم دے بارے پڑھیا جنہاں دیاں دعاواں رد نہیں ہون گیاں، مال غنیمت حلال ہوئے گا، آسمانی کتاب انہاں نو زبانی یاد ہوئے گی، کیا او میری امت ہے؟ فرمایا نا نا اے بھی احمد دی امت ہے۔ عرض کیتی مولا میں ایک قوم دا ذکر پڑھیا جیڑی نیکی دا ارادہ کرے گی، نیکی بھاویں کرے نہ کرے، ارادے تے ایک نیکی لکھ دیتی جائے گی، لیکن جدوں گناہ دا ارادہ کرنگے اودو تک لکھیا نہیں جائے گا جب تک گناہ کرنا لین، جے کرنگے تے لکھیا ہی کو جائے گا، لیکن جدوں نیکی کرنگے نیت دا وکھرا اجر تے نیکی کرن تے 10 گنا اجر ودا دیتا جائے گا۔
مولا کیا اے میری امت ہے؟ فرمایا نا نا اے بھی احمد دی امت ہے۔ پھر جدوں اے شانہ موسیٰ پڑھیاں تے دسیا گیا احمد دی امت، کیونکہ میرے نبی دا آسمانی نام سی احمد، اس واسطے اس نام دا ذکر ہو رہا ہے۔ اجے ظاہری طور تے آقا تشریف نہیں سن لے آئے، جدوں اے شانہ پڑھیاں سنیاں تے جناب موسیٰ ہاتھ چک کے عرض کیتی فَجْعَلْنِي من امتی احمدہ، اے پاک پروردگار وقت مینو بھی احمد دا امتی بنا چھڑ۔ موسیٰ علیہ السلام آدھن یا اللہ مینو بھی احمد دا امتی بنا، اسا آکھیا یا اللہ بنا، یہ تو اپنے کرم نال ہی بنا دیتے، تے موسیٰ آدھن یا اللہ مینو بھی احمد دا امتی بنا۔ پھر سوچو بات اس امت دی شان اور مقام و مرتبہ، رب فرمایا موسیٰ تسی میرے محبوب دا ذکر کیتا تو انہوں میں تاج نبوت عطا کر دیتا، او بعد چان گے انہاں دی امت انہاں تو بعد ہوئے گی، لہٰذا تسی ذکر احمد کیتا، میں ہن جنت وچ تانوں احمد دا ساتھی بنا۔ پھر جناب عیسیٰ علیہ السلام دا زمانہ آیا، عیسیٰ علیہ السلام اور میرے نبی علیہ السلام دے درمیان کوئی نبی نہیں ہے، 500 تے تقریباً 70 سال دا فاصلہ ہے، کوئی نبی اس درمیان نہیں، آخری نبی میرے نبی تو پہلے جناب عیسیٰ علیہ السلام، انہاں رب حکم دیتا اپنی قوم نو دس دیو آخر تے کون آن والا ہے۔ آپ نے اپنی قوم نو جمع فرمایا، اے فرمایا وَمُبَشِّرًا، اے میری قوم خوشخبری تواڈے لئی، بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِی، میرے تو بعد آن والے رسول دی خوشخبری ہے، اسمہ احمد، انہاں دا نام نامی اسم گرامی احمد ہوئے گا۔ ہن اجے سرکار آئے نہیں سن، نبی ذکر کر رہے، میرے نبی دی تشریف آوری تو 1000 سال پہلے تبا اول ہمیاری، او بادشاہ یمن دا بادشاہ جس میرے نبی واسطے مدینے وچ گھر تعمیر کروایا، ابو ایوب انصاری جس گھر وچ سن، پتہ چلیا نبی تے بادشاہ میرے نبی دی آمد دا انتظار کر دے رہے، لوکاں نو دستے رہے تاجاں تختاں والے آقا تیری کرن غلامی، پیر پیغمبر غوث کلندر آقا تینو کرن سلامی، حسن تیرے تو صدقے جاون کی مصری کی شامی، نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی، نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی۔ اجے سرکار آئے نہیں سن، چرچے پہلے ہو گئے۔ عیسیٰ علیہ السلام اپنی قوم نو آدھے نوا مبشرہ، کسی مسلک دے مولوی نو پوچھو ایدہ ترجمہ کر، ایدہ مطلب اور خوشخبری، تے کلمے کدے پڑھ دینو جناب عیسیٰ دے تو انہاں واسطے خوشخبری، تے جڑے عیسیٰ دے کلمے پڑھن انہاں واسطے خوشخبری، تے جنہاں کلمہ ہی ختم نبوت دے تاجدار دا پڑھیا اسانوں یہ خوشی دا جھنڈا بھی پڑھان دے، ساڈی واری شرک تے بدعت دے فتوے جاری کر دے، بدعت کردہ بھی ہوئے جنہوں پتہ ہی نہیں بدعت آدھے کیوں، بدعت دی اقسام کتنی ہیں، آدھیں جی بدعت اس کو کہتے ہیں جو حضور کے زمانے میں نہ ہو، بعد میں اس کو ایجاد کیا جائے، اس کو بدعت کہتے ہیں۔ میں کہا مولوی پٹا ہر مسجد دا سپیکر، یہ سرکار دے دور وچ نہیں سی، پختہ مساجد حضور علیہ السلام دے دور وچ نہیں سن، مسجداں وچ ایسی لگ رہے حضور علیہ السلام دے دور وچ کوئی نہیں سن، مسجداں دے مینار نبی پاک علیہ السلام دے دور وچ کوئی نہیں سن، قرآن دیاں زیر زبراں حضور علیہ السلام دے دور وچ نہیں، صحابہ چاروں یار خلفائے راشدین دے دور وچ ثابت کر، تے پھر 10 بات تو بقول تیرے کہ ہر بدعت ہی گمراہی ہے، تے پھر اینو کی آکھیں گا؟ میرے والد صاحب رحمت اللہ علیہ نو کسی دسے نا مولوی صاحب آدھیں جڑی شاہ حضور دے دور وچ نہ ہوئے
وہ بعد وچ ہوے تے او بدعت ہوندی تے لہذا ہر بدعت گمراہی تے ہر گمراہی جہنم جائے گی تے والد صاحب فرمایا مولوی نو آکھ حضور دے دور ہی تے تو بھی کوئی نہ ہے تسی کیڑے کھاتے جاؤ گے گل تے ٹھیک ہے پھر اس وقت تعویل کرن گے نہیں جی بدعت کی اقسام ہے بدعت کی قسمیں بدعت حسنہ اور بدعت سیئہ بدعت حسنہ بری چیز نہیں میں تو انہیں حوالہ دینا ایک مولوی اشرف تھانوی دیوبندی عالم ہے اودی کتاب ہے میلاد النبی جی دے خطبات نے کتاب دا نام ہی میلاد النبی ہے میرے کو موجود ہے اس کتاب دے اندر انہیں ایک واقعہ نقل کیتا کہ حضرت شاہ ابو المعالی ایک اللہ دے ولی گزرے انہاں دا ایک مرید حج تے جان لگا حج تے جان تو پہلے وہ پیر صاحب دی بارگاہ چ حاضر ہویا دعا کرنا میں حج تے جا رہا ہوں اللہ تعالیٰ سفر دے معاملات وچ آسانیاں پیدا فرمائے حضرت شاہ ابو المعالی فرمان لگے ٹھیک ہے جدو سرکار دی بارگاہ چ حاضری ہوئے نا تے سرکار نو میرا سلام عرض کریں میرا نام لے کے حضور علیہ السلام دی بارگاہ چ میرا سلام پیش کری تھانوی صاحب لکھیا کہ جس وقت وہ بندہ مدینہ پاک پہنچے آقا کریم علیہ السلام دی بارگاہ اندر اپنے پیر صاحب دا اس نام لیا نا کہ میرے پیر صاحب سلام پیش کر دے سن تے سرکار دی قبر انور وچوں آواز آئی اپنے بدعتی پیر کو میرا سلام بھی کہہ دیں میں جڑی گل کر رہا میں دا ذمہ دار اپنے بدعتی پیر کو میرا سلام بھی کہہ دیں نال انہاں لکھیا بھی چونکہ بدعات حسنہ ہوتی ہیں اچھی بدعات جس سے اسلام دین کو فائدہ ہوتا ہے جی میں اے چنگی بدعت ہے حضور دے دور ہی کو نہیں سی لیکن اے فائدہ ہو رہا ہے انہوں میں بند کر دیا پچھلے ہونے آکھنا سن تے آواز ہی نہیں آئی یہ دا فائدہ ہو رہا ہے کہ لوگوں دور تک آواز جائے اذان دی آواز دور تک جاندی لوگوں پتہ لگدا نماز دا وقت ہو گیا تو اے اس قسم دی بدعت انہاں کو پیر صاحب بھی بدعت حسنہ کرتے تھے اچھی بدعت کا ذکر ہے یہاں پر تھانوی صاحب تھلے فائدے چ لکھیا تے پھر جدو مرید واپس آیا آ کے پیر صاحب نو عرض کردا حضور بڑا عجیب معاملہ ہویا کہ میں اوتھے سرکار دی بارگاہ تہاڈا نام لے کے سلام عرض کیتا تے قبر انور وچوں جواب آیا باقاعدہ اپنے پیر سے میرا سلام بھی کہنا تے پیر آکھا ہاں ہاں پوری گل دس حضور کیویں آکھے پوری گل کر اس آکھیا جی جو سرکار نے فرمایا میں تو نہیں کہہ سکتا انہاں آکھیا جو حضور آکھیا او دس او تے سرکار فرمایا مرید آکھن لگا جی حضور فرماتے تھے اپنے بدعتی پیر کو میرا سلام بھی کہہ دینا معلوم ہویا شاہ ابو المعالی ہندوستان وچ بیٹھ کے سن لیا تے تاں ہی آکھیا نا جو حضور آکھیا دس تے جے حضرت شاہ ابو المعالی حضور دا سلام دا جواب سن سکدے تے جے اسی اتھوں سلام پڑھیے تے حضور مدینے نہیں سن سکدے ایک کتاب تبلیغی نصاب تبلیغی جماعت والے کول ہوندی ہے اکثر اودے چ درس دیندے نے وہ جڑی پرانی کتاب ہے ہن نویں میری نظر چ نہیں گزری پرانی کتاب غالباً 1980 دی یا 81 دی میرے کول پئی اودے وچ ایک باب ہے باب فضائل درود شریف جڑا او دا سب تو آخری باب ہے کیونکہ اس کتاب دے مختلف ابواب نے حکایات صحابہ باب فضائل نماز فضائل زکوٰۃ فضائل حج آخری باب ہے فضائل درود شریف او دے آخری صفحات تے نے ایک واقعہ نقل کیتا دیوبندی عالم گزرے مولوی زکریا سہارنپوری انہوں نے ایک واقعہ نقل کیتا کہ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ختم نبوت تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم آپ امیر مکہ دے خواب ہی تشریف لے آئے تے امیر مکہ نو فرمایا امیر مکہ اٹھ ایک خراساں تو قافلہ آیا ہے مکے حج کر کے ہن مدینے آ رہا ہے او پورے قافلے نو آن دی اجازت ہے اس قافلے چ ایک بندہ ہے او دا نام ہے عبد الرحمن جامی اونوں مدینے نہیں آن دے اونوں ڈاکے تھے امیر مکہ اٹھے بھی پتہ نہیں کتنا بڑا مجرم ہے کہ سرکار مینوں خواب وچ آ کے حکم دیتا کہ اینوں ڈاک تے من رانی فی المنام فقد را الحق جنوں خواب وچ حضور علیہ السلام دی زیارت ہوئی سرکار فرماؤ اس حق ویکھیا میری صورت شیطان نہیں آ سکدا تے جس میرا دیدار کیتا حضور علیہ السلام فرمایا ان قریب اس جیوندیاں جاگدیاں میرا دیدار کرے ادو تک موت نہیں آئے گی جب تک جاگدیاں مینوں ویکھ نہ لگے پھر میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے جدو حکم دیتا نا تے امیر مکہ اٹھے قافلے والے نے تلاش کیتا خراسان دا کیڑا قافلہ بندہ ایک مل گیا انہیں آکھیا جناب اسی خراسان تو پوچھا بھی تواڈے چ عبدالرحمن جامی بھی ہے انہاں کہ جی جی ساڈے استاد ہیں بہت بڑی علمی شخصیت نے
بڑے بڑے علماء دے استاد ہیں، انہوں نے آکھا ہے کتھے؟ میں کہا وہ تشریف فرما امیر مکہ یعنی گورنر مکہ ہو گئے، پوچھا جامی صاحب تسی ہو؟ جی میں ابا ناپلی مدینے چلے ہو؟ جی مدینے چلے تسی نہیں جا سکتے۔ انہوں نے کہا میں کیوں نہیں جا سکتا؟ انہوں نے کہا جی مینوں نہیں پتا وجہ کی ہے، لیکن تسی نہیں جا سکتے، مینوں حضور خواب وچ حکم دیتا ہے کہ عبد الرحمن جامی مدینے نہ کہ جامی صاحب کون ہے؟ جی میں ہن آواز چلی نا تے ان جامی صاحب بیٹھے ہونا تے آواز چلیا تے جامی صاحب آدے نسیمہ جانب بتہا گزر کن ز احوالم محمد را خبر کن، اے ہوا جے تیرا گزر میرے نبی دے شہر وچ ہوے نا تے سرکار دی بارگاہ وچ میرا حال بھی پیش کر چھو۔ ایڈا بڑا عاشق فنا پھر رسول جڑا آدا چسوئے من گزر آری منے مسکیز ناداری فدائے نقش نالینت کو نم جاں یا رسول اللہ۔ آقا ایک باری میری گلی چ لگ پو تے جتھے تواڈے پیر دا نقش لگے نا تے میں جامی اوتھے سر رکھاں اودوں تک چاواں ہی نہ جب تک اسرائیل میری روح قبض نہ کر۔ ایڈا بڑا عاشق سرکار فرماندے نے مدینے نا تے آخدن سگت را کاش جامی نام بودے کہ آیت بر زبانت گاہے گاہے، کاش مدینے دی گلی دے کتے دا نا جامی ہوندا، حضور کتے نو جامی کہہ کے پکار دے، کدی کدی حضور دی زبان تے میرا نا تے آ جائے۔ تے اج جدوں پیغام ملیا سرکار فرما رہے ہیں جامی مدینے نہ آئے تو تڑپ کے کھلو گئے، اے نہیں ویکھیا مدینے آن تو ڈکیا گیا، آکھن لگے واہ واہ میں تے آدا سا کتے دا نا جامی ہوندا تے سرکار اونوں جامی آکھ دے، اج حضور نا ہی میرا لے دیتا، اج سرکار نا ہی میرا لیا، میری قسمت کہ آقا دے لبا تے میرا نا آ گیا۔ ہن حکمت کی سی؟ اجے تک امیر مکہ نو نہیں پتا کہ سرکار روکیا کیوں۔ جامی صاحب روک گئے، حضور دا جو حکم سی وقتی روک گئے، کچھ دنوں تو بعد پھر تیاری کی، بیس بدلیا، سامان وچ لک گئے، امیر مکہ ستے پین، سرکار پھر خواب وچ تشریف لے۔ میرے آقا نے فرمایا اے امیر مکہ اٹھ، جامی پھر آ رہی، او جامی پھر تیاری کیتی، کھلوتے بیس بدل لیا، فلاں لباس فلاں سامان دے تھلے لکے، میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے، میں جتھے بھی ٹر جاواں سرکار نظر رکھ دے، رہندے نے مدینے وچ کل جگ دی خبر رکھ دے۔ میرے آقا کریم نے فرمایا امیر مکہ جلدی جا، جامی نو پھر روک، پھر تیار ہو گئی، امیر مکہ پھر اٹھے، آ کے سامان دی تلاشی لینی شروع کر دیتی، ایک سامان دے تھلو امیر مکہ جامی صاحب نو کڈ لیا، آکھیا تو مڑدا نہیں، تینو جے روکیا سی، آکھیا گیا سپاہیاں نو لاؤ ہتھ کڑیاں لائیاں، جا کے جیل وچ ڈک دتا، تو جامی صاحب نو جیل وچ ڈکیا۔ میرے آقا کریم علیہ السلام اسے رات امیر مکہ دے پھر خواب جا گئے، امیر مکہ عرض کیتی آقا ہن تے میں ڈک دیتا ہے، قید کر دیتا ہے، سرکار دے چہرہ سرخ ہو گیا، فرمایا جلدی اٹھ، میرے عاشق دیاں ہتھ کڑیاں کھول، اوہ کوئی مجرم نہیں جس وجہ تو میں روکیا، یا رسول اللہ جے تواڈا عاشق وقت مدینے کیوں نہیں آن دیندے؟ سرکار فرمایا او میرے نال اس قدر عشق کردا ہے، میں مدینے آن تو اس واسطے روکیا، اگر اس عشق دے نال او میرے روزے تے آ کے مینو سلام کرے گا، اودے عشق دی وجہ تو مینو مزار چو نکل کے اودا استقبال کرنا پوے گا۔ آقا کریم نے فرمایا مینو مزار چو باہر آنا پوے گا جس وجہ تو میں روکیا۔ اور مولوی اشرف تھانوی نے اس گل دا بھی ذکر کیتا کہ ایک دن حضور نبی کریم علیہ السلام دا دست اقدس مزار تو باہر آیا سی،
شیخ احمد کبیر رفائی دے حوالے نال تھانوی صاحب نے لکھیا، دیوبندی عالم لکھ رہا کہ جدو شیخ احمد کبیر رفائی حضور علیہ السلام دے روزہ انور تے حاضر ہوئے، جا کے عرض کیتی آقا اگے میں سلام بھیجدا ساں روحانی طور تے ہواواں دے ذریعے تے تسی قبول فرماندے سو، اج میں جسمانی طور تے حاضر ہوں تے میں ہاتھ نال مصافحہ کرنا، مہربانی کرو مینوں ایک شرف بخشو۔ تھانوی صاحب لکھیا کہ اچانک روزہ مبارک تو میرے نبی دا دستبار آ گیا، سورج بے نور ہو گیا، سرکار دا ہاتھ چمکیا، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، برستا نہیں دیکھ کر ابر رحمت، بدوں پر بھی برسا دے برسانے والے۔ میرے آقا دا دست اقدس باہر آیا تے احمد کبیر رفائی اگے ود کے ہاتھ چوم لیا۔ تھانوی صاحب لکھتے ہیں پھر احمد کبیر رفائی جدو سرکار دا ہاتھ چومیا 10,000 دا اجتماع سی، تے انہاں سوچیا کہ لوگاں ویکھنا کہ کوئی بڑا ہی بڑا بندہ جن نے حضور علیہ السلام دا ہاتھ چومیا، لوگ میرے پیچھے نہ پے جان، تے او بزرگ زمین تے لیٹ کے دروازے چ آکھنو میں بڑا گناہگار سیاکار خطا کار ہاں، لہذا جیڑا بھی لگے مینوں ٹھوکر مار کے رونددا میرے اتوں لگے۔ او بزرگ لیٹ گئے تے بندے واقعی ٹھڈے مارن لگ گئے، اتوں مسل دے گزر گئے۔ ایک اللہ دا ولی اتنے کھلوتا سی، اودے تے نظر احمد کبیر دی پئی، تے آپ نے دیکھیا تے دیکھ کے آکھیا تسی نہیں آئے، انہاں آکھیا میں اگر انج کراں نا تے میرے رب دا عذاب نازل ہو گیا، انہاں آکھیا ایڈے بندے لگ گئے، انہاں تے عذاب نہیں آیا تیرے تے کیوں آیا؟ انہاں آکھیا او تے انے نے میں تے اکھی نال مینوں تے پتہ تیرا مقام و مرتبہ کی ہے، انہاں نے کی پتہ تیرا مقام و مرتبہ کی۔ ساری گلاں میں تانوں حوالے کی دے رہے، اور پھر آقا کریم نے فرمایا روکو جامی نو، ہتھ کڑیاں لگ گئیاں، آکے ہن ہتھ کڑیاں کیوں لائیاں؟ انہاں کہا میرے نال عشق کردا ہے، دے عشق دی قدر دی وجہ تو مینوں مزار چوں باہر آنا پے گا، تے میری مزار کھل گئی تے قیامت آ جائے گی، لہذا ایدا عشق ٹھڈا کرو تے پھر اینوں آن دی اجازت دے۔ ہن عشق ٹھڈا کیویں کرنا؟ آقا کریم نے فرمایا اس ایک نعت لکھی، سہارنپوری صاحب نے لکھیا مثنوی لکھی، سرکار دی سرکار دی شان تے اشعار لکھے تے انہاں اظہار نہیں ادا کیتا، اپنے اندر ہی رکھے ہوئے۔ تے جامی صاحب دی خواہش ہے میں ڈائریکٹ حضور نو جا کے سناواں، سرکار خواب وچ دس رہے کہ اس ایک نعت لکھی جیڑی ڈائریکٹ میرے روزے تے آ کے پڑھنا چاہندا، او الفاظ تانوں میں دس دینا، تسی پہلے ہی حکم جاری کرو اے دے آن تو پہلے میرے روزے دی دیواراں تو اشعار لکھا دیو، تاکہ جدو یہ پہنچے گا نا مدینے اے او شعر پہلے لکھے ویک سی تے دا عشق پہ ٹھڈا ہو جائے۔ ادھروں حکم جاری ہو گیا، امیر مکہ نے حکم نامہ جاری کر دیتا، اشعار حضور علیہ السلام نے ارشاد فرما دیتے، بھیج دیتا پروانہ دے کے کہ جا بھئی یار پہلے جا کے لکھاؤ، باقی اسی کر لینا جامی صاحب نال۔ جامی صاحب نو رہا کیتا، دسترخوان بچھائے، اعلیٰ قسم دے کھانے، علماء دی دعوت، تحائف دیتے گئے، اعلیٰ سواری، اعلیٰ لباس، تے جامی صاحب کسی شے نو ہاتھ ہی نہ لا۔ انہاں کیا جامی صاحب کھاندے کیوں نہیں؟ انہاں کیا مینوں مدینے جان دے، مہربانی کرو میرا وقت ضائع نہ کرو، مینوں مدینے جان دیو۔ انہاں کیا مکے زمزم بیت اللہ حجر اسود مقام ابراہیم، اے بار بار مدینے وال تواڈا رخ، حالانکہ اتھے بھی بڑی بابرکت چیزاں موجود، آپ نے فرمایا ادے وچ شک نہیں، میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھچوں، میرا دین اور دنیا مدینے میں ہے، مکہ میں عمرہ کرنا تھا سو کر لیا، جس قدر اس کا بھرنا تھا دم بھر لیا، اب مدینے سے دوری گوارا نہیں، عاشقوں کا تو کعبہ مدینے میں ہے، عاشقوں کا تو کعبہ۔
ہن پتہ چلیا میرے نبی اپنے غلاماں تے نظر رکھ دین. مینوں ایک واقعے دا حکم ملیا بس اودے تے تقریر ختم کرنا. امام یوسف نبہانی اشرف سعادت الدارین دے اندر اشرف المعبد دے مصنف حضرت اسماعیل بن یوسف نبہانی جنہاں نو امام نبہانی دے نام تو یاد کیتا جاندا ہے. میرے سیدی اعلی حضرت دے ہم عصر عرب دے بزرگ سن. او لکھ دین ایک بندہ میرے نبی دا عاشق بڑا رئیس بڑا امیر جدے سمندراں وچ بحری دریا جدے دریاواں وچ جہاز چلن تجارتی قافلے رواں دواں رہن اچانک اس قدر مفلسی آ گئی غربت آ گئی تنگ دستی آ گئی مقروض ہو گیا اتنا قرضہ چڑھ گیا اس دور دے حساب نال 500 درم قرضہ چڑھیا بڑا پریشان انہوں جج نے عدالت وچ طلب کیتا وقت قاضی طلب کر کے آکھیا اوے تیرا اے مدعی ہے ادا 500 درم دے وگرنہ تینوں جیل جانا پوے گا. اس آکھیا مینوں ایک رات دی مہلت دے دیو. انہیں آکھیا ایک رات وچ کی کرے گا؟ آکھن لگا یا صبح پیسے دیاں گا یا مینوں قید کر لینا. جج نے آکھیا تیرا ضامن کون ہے؟ انہیں آکھیا میرا ضامن اللہ تے اللہ دا رسول ہے. میرے کول اس وقت کوئی ضمانتی نہیں. جدوں بندہ مقروض ہو جائے پھر اوکھا وقت ہے پتہ ادو لگدا سجن کیڑا تے دشمن کیڑا. یہ اس وقت پتہ لگا اس آکھیا آزمائش آ گئی میری گارنٹی کسے نہیں دینی. میں اللہ دا رسول ضامن پیش کردا جے قاضی صاحب من لو تے تواڈی مہربانی صبح تک دا ٹائم دے. قاضی نے آکھا چلو حضور دا ذکر کر رہے ہیں تے سرکار دی ضمانت آج تک پہلی باری مینوں عدالت وچ کسی لفظ آکھے ہو سکے ٹھیک ہے میں من لوں کل تک تیرے کول وقت ہے. گھر آیا پریشانی دا عالم ہے. بیوی پوچھتی ہے تیرا چہرہ متغیر پریشان کیوں ہے؟ اس آکھیا کہ جج صاحب نے مینوں طلب کیتا جدا میں مقروض ہاں قرض خواہ نے اتھے مینوں طلب کر لیا. ایک رات دی مہلت ملی یا کل میں جیل جانے یا پیسے دینے. اس آکھیا پھر ایک رات دی مہلت جے ملی ہے ضامن کون ہے؟ اس آکھیا اللہ دا نبی. انہیں آکھیا وات وہ ساڈے بابا جی آدے سن مالک کنڈ نہیں لگن دیندے. پھر پریشان ہونے دی ضرورت نہیں محبوب کنڈ نہ لگن دے سی. جنوں ضامن دے کے آیا وہ مہربانی کر سکے وہ اس طرح دے رکھوالے نے. پھر راتی انہاں نماز پڑھ کے نا میاں بیوی درود شریف پڑھ دے. درود شریف پڑھدیاں اکھ سو گئی تے مقدر جاگ گیا. میرے آقا دی بارگاہ وچ درود و سلام دا نظرانہ پیش کردیاں میاں صاحب فرماندے ہجر تیرا جے پانی منگے خون نہ دے گیڑا جی کردا تینوں کول بٹھا کے میں درد پرانے چھیڑا. سفنے دے وچ ملیا ماہی گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر وچھڑ نہ جاواں. درود شریف پڑھ دیاں اکھ سو گئی مقدر جا گیا. سرکار ادے خواب بھی تشریف لے آئے. آقا کریم نے فرمایا اوے گھبران دی ضرورت نہیں ہے. صبح فجر دی نماز پڑھن تو بعد فلاں وزیر کول جائیں انہوں میرا سلام آکھی نالے انہوں آکھی آقا کریم دا حکم ہے ایک قرضہ تو ادا کر. ایک قرض تو ادا کرنا. دو روایتاں ایک روایت زکریا صاحب نے فضائل درود شریف والے باب وچ نقل کیتی ادے نال ملدی جلدی کہ سرکار کولوں پوچھیا گیا آقا انہوں یقین کیویں آئے گا مینوں تساں بھیجیا؟ آپ نے فرمایا انہوں دسنا کہ جمعے دی رات یعنی جمعہ اور جمعے رات دی درمیانی شب تو اتنے تک سوندا نہیں ہے جب تک میری ذات تے درود و سلام نہ پڑھے. 1000 مرتبہ تو درود شریف پڑھ دے. پچھلا جمعہ جیڑا پچھلی رات گزری تو 700 دی تعداد تے پہنچیا
تینوں بلایا گیا بادشاہ دی طرف، تو گل سن کے واپس آیا، پھر تو 1000 مکمل کیتا۔ ایک روایت چاہتا ہے کہ تو تعداد بھول گیا سے کہ 1000 پورا ہویا یا نہیں، تو وقت دوبارہ پڑھیا، انہوں دسی سرکار جان دے نے تیری تعداد مکمل ہو گئی سی۔ اے جڑی تیری کیفیت بنی، اللہ دا نبی اس کیفیت تو بھی واقف ہے۔ اے جا کے دسنا، صبح میرے نبی دا عاشق اٹھیا، فجر دی نماز پڑھی، وزیر کو لایا، آ کے دسیا سرکار فرماندے سن میرا قرض تو ادا کرنا ہے، میں فلاں بندے دا 500 درہم قرضہ دینا ہے۔ اس دلیل منگی، نشانی منگی، جڑیاں نشانیاں سرکار دسیاں، او سنن تو بعد وزیر کھلو کے آکدا ہے واہ مدینے دیا تاجدارا، غلاماں دی پل پل دی خبر رکھن والے آ۔ میرے بریلی دے امام فرماندے نے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے، بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے۔ انہیں آکھا لے بھئی خوش کیتے ہی 500 درہم دیندہ گیا، آکھیا تیرے اے قرض، اے تیرے بچیاں واسطے، اے خوشخبری دین واسطے، اس آگے جنہیں حضور آکھیں منو ان نہیں دے چھا۔ 500 درہم لے کے نا وہ نکلیا، عدالت پہنچیا، باہر انتظار بچے آوازاں پہ رہی ہیں فلاں، اجمیں ساڑیاں عدالتیں آوازاں پہ رہی ہیں فلاں کیس والا حاضر ہوئے، فلاں کیس والا حاضر ہوئے، وہ اپنی انتظار وچ بیٹھا، اندر کیس لگے وارو وار ملزم جا رہے ہیں، کیس بھگت رہے ہیں، کہ جدو ایدی واری آئی نا جو اندر داخل ہی ہویا تے جج دے استقبال وچ کھڑا ہو، قاضی وقت کھڑا ہو گیا، جدو جج نے استقبال کیتا نا سارے لوگ حیران ہونا کہ جج صاحب استقبال کرو نا کہ دس دیں قرض خواہ کتھے جدا قرض دینا وہ آ گیا، خودیاں بھی نظرہ ندامت نہ جھکیاں، ادھروں ایک قرض دین آیا، جج ان کچھ نہیں پوچھیا بھی تو پیسے لے آیا نہیں، جج آکھن لگا اس مدعی نے تیرے 500 درہم انہوں نے آکھیا، جج آکھیا میں ادا کرا، اس آکھیا جی میں لینے ہی نہیں، اس آکھیا میں دینے، انہیں آکھیا بھی تو دینے، وہ جج آکھدا میں دین نہیں دینے، وہ آکھدا میں لینے نہیں، جج آکھدا میں دینے، ہن تریوے جدو آپس وچ گفتگو کر رہے نا کہ کی گل سمجھاؤ، ساڈے بابا جی آدھے گل وچ ہو رہے، بھئی وہ جڑی وچ گل ہے او کی ہے، انہیں آکھیا جج نے آکھیا میں راتی ستا سا تے حضور میرے خواب وچ آئے فرمایا ضامن میں ہاں، تے جدو مینوں سرکار دس دیتا نا ضامن حضور نے تے میں سوچ لیا سی یہ قرضہ میں ہی چکا چھڈاں گا جے اے نہ چکا سکے، تے ادھروں جس قرض لینا سی اس آکھیا مدینے دا تاجدار راتی میرے گھر بھی پھیرا پا گیا، سرکار نے مینوں بھی حکم دیتا میرے گھر بھی پھیرا پایا، کیڑیاں اچیاں بختاں والا جدا ماہی گھر آ جاوے، وا مقدر اس دھرتی دا جتھے آقا قدم ٹکاوے، عاشق جس دی دھوڑ نو ترسے او آپے پھیرا پاوے، آزم کدے شفا نہ منگے جنوں آقا پچھن آوے، میرے گھر حضور تشریف لے آئے، تو میرا مقروض ہے، تیرے صدقے میں حضور دا دیدار ہو گیا، میں ان پیسے لینے ہی جس مدینے دا تاجدار کرم کردہ جی، میلاد شریف دیاں گھڑیاں آج رات تو شروع ہو رہی ہیں، سیدہ آمینہ سلام اللہ علیہ فرماندیاں پہلی ربیع الاول تو لے کے 12ویں رات تک میں ہر روز ایک نبی خواب چاہتا سی، کدی جناب آدم آ رہے ہیں، کدی جناب ابراہیم، کدی جناب نوح، کدی جناب اسماعیل، ہر رات میں آ کے خوشخبریاں دین دینا، آمینہ لکھ لکھ مبارک تیری جھولی چو آن آلے جی دے صدقے کل کائنات بنے، جنہیں ساڑیاں بھی تصدیقاں کرنیاں، او نبی آن آلے جی دے تے باب نبوت بند ہو جائے گا، جدے مشرق تو لے کے مغرب تک چرچے ہونگے، جہنم دے بوئے بند ہو جانگے، جنت دے دروازے کھول دیتے جانگے، او لجپال آ رہی جڑا کل جانا لئی رحمت بن کے آ رہی، جدی امت
تمام امتاں تو بہتر، جدے تے نازل ہونے والی کتاب دا مقام ساریاں کتاباں تو اچا، جدی آل سارے نبیاں دی اولاداں وچوں اچی، جدے اصحاب سارے نبیاں دے اصحاب وچوں اچے، او لجپال تیری جھولی چاہ تے جدو سرکار تشریف لے آئے پھر سرکار فرمایا میرا قدم مکے دی دھرتی تے لگا، رب میرے قدم دی برکت نال پوری زمین پاک کر تے جدے آیا پوری دھرتی پاک ہو جائے تے جس ماں دی جھولی چوں نبی آئے ہونے او ماں کتنی پاک ہوئی، جس باپ دی پشت وچ میرے نبی دا نور رہا او باپ کتنا پاک ہوئے۔ تو اے شانہ اے عظمتاں اللہ پاک اے لمحات خوشیاں والے ہر ایک نوں نصیب کرے، اور اظہار تشکر دے طور تے اللہ دی بارگاہ وچ سانو سجدہ ریزی، سانو صدقہ خیرات اس حوالے نال کرن دی توفیق عطا فرمائے کہ ساڈی آن والیاں نسلاں نوں پتہ لگے کہ اس دین دی قدر اس دن دی قدر و اہمیت کی۔ جشن آزادی 14 اگست 6 ستمبر اسی اسی تو منانے ہیں کہ ساڈی آن والیاں نسلاں نوں پتہ لگے ساڈا ملک کیویں بنیا، ساڈے ملک واسطے کیں قربانیاں دتیاں۔ اسی طرح اسی میلاد منا کے دسدے ہاں ساڈی آن والی نسل نوں پتہ لگے اسی تاجدار ختم نبوت دے امتی ہاں، تے اس دن ختم نبوت دے تاجدار آئے تے میرے نبی تو بعد باب نبوت بند ہو گیا تے آ گیا۔